وفاق نے اخراجات گھٹاون لئی سخت اقدامات دا فیصلہ کر لیا ہے۔ سرکاری گڈیاں گراؤنڈ کر دتیاں گئیاں نیں۔ سرکاری اخراجات وچ کمی تے مالی نظم و ضبط یقینی بناؤن لئی کفایت شعاری دے اقدامات دا اعلان کر دتا گیا ہے۔ ہور دس رہے نیں خالد محمود۔ وفاقی حکومت دی کفایت شعاری پالیسی نافذ کر دتی گئی ہے۔ جون تک نویاں پائیدار اشیاء دی خریداری تے مکمل پابندی عائد ہووے گی۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت کفایت شعاری بارے اہم اجلاس ہویا، جس وچ فیصلہ کیتا گیا کہ نیشنل انفارمیشن ٹیکنالوجی بورڈ دی جانچ تے متعلقہ کمیٹی دی منظوری توں بعد ہی I T آلات دی خریداری ہووے گی۔ ذرائع دے مطابق حکومت نے کابینہ دے ارکان، ارکان پارلیمان تے افسراں دے غیر ملکی سرکاری دوریاں اتے پابندی لا دتی ہے۔ پابندی وفاقی تے صوبائی حکومتاں دے تمام عہدیداراں تے لاگو ہووے گی۔ ناگزیر سرکاری دوریاں توں علاوہ کسے وی قسم دے بیرون ملک سرکاری سفر دی اجازت نہیں ہووے گی۔ جے کسے سرکاری عہدیدار نوں بیرون ملک جانا پئے تاں اوہ اکانومی کلاس وچ سفر کرے گا۔ پابندی سرکاری یا ڈونر فنڈنگ نال ہون والے سارے دوریاں تے وی لاگو ہووے گی۔ وفاقی حکومت نے رائٹ سائزنگ پروگرام جاری رکھن دا فیصلہ کیتا ہے۔ اگلے بجٹ وچ مالی بجٹ دے اہداف مقرر کیتے جان دا امکان ہے۔ اخراجات گھٹاؤن لئی ٹیلی کانفرنسنگ تے ورچوئل میٹنگ نوں فروغ دین دی ہدایت وی کیتی گئی ہے۔ سرکاری ضیافتاں تے وی پابندی عائد کر دتی گئی ہے۔ تاہم غیر ملکی وفود دے اعزاز وچ ہون والیاں تقریباں نوں استثنیٰ حاصل ہووے گا۔ سرکاری سیمینارز، ٹریننگاں تے کانفرنس توں پہلے خصوصی کمیٹی دی منظوری لازمی ہووے گی۔ تقریباں لئی حکومتی آڈیٹوریم تے سرکاری سہولتاں ہی استعمال کرنا پون گیاں۔ حکومتی اقدامات دا مقصد مالی نظم و ضبط قائم کرنا تے غیر ضروری اخراجات وچ نمایاں کمی لیاؤنا ہے۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔